بسم اللہ جناب، راجہ فیصل صاحب آپ چھپراں اور راجہ دانی آپ چھپراں اور سید مناظر شاہ، سید غزنفر شاہ اور سید اسد شاہ اور سید افضل شاہ اور سید نصیب شاہ اور سید ستار شاہ سراج سیداں اور لجپال گروپ سراج سیداں، انہاں ساریاں دی سنگت دی نظر اک شعر لکھیا کہ وچ اس دنیا دے میلے، وچ اس دنیا دے میلے اساں رچان بنانا سکھیا، لوک تا ٹٹھے کی دئی تکا اور ٹانے اساں ٹٹھے کی سینے نال لانا سکھیا، اور وچ لسیاں نے کرنی گل لسی سانا نال سنگ پسانا سکھیا، اور جس گلے چ آنا فساد ڈٹھا اس گلے کی عقل نال مٹانا سکھیا، سو گلے نی اجاز کہ گل جتے لائی اتے لائی کا پھر توڑ نبھانا سکھیا۔